لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم توئے تما رکھ ایتھے نیکیاں دا توئے تما رکھ ایتھے نیکیاں دا اگے نیکیاں ہی کم آمنا جے دنیا مال نہیں کسے دے نال جانا گل پا کفنی قبری جامنا جے کچا گھر تیرا قبر کیڑے آندہ اے گوشت بھی کیڑے کھامنا جے اندھیری قبر تے سامی ہے بہت سوڑی چانن عملانے اوتھے لامنا جے محمد شفیع تو سن کے بھول نہیں عملاں والے آئی رتبہ پامنا جے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا دھاتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید
بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گوہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ الانفال دی آیت نمبر 28 نو میں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ فرماندے نے جان لو کہ تہاڈے مال اور تہاڈیاں اولاداں یہ تہاڈے واسطے آزمائش نے اور بلا شبہ اللہ دے ہاں تہاڈے واسطے بہت بڑا اجر تیار ہے۔ اس بات دے اندر کوئی شک نہیں کہ مال ضرورت بھی ہے اور نعمت بھی۔ اچھے بندے کول مال اچھا مال ہوئے تو اللہ پاک دی خاص رحمت ہے۔ انسان نو رزق حلال واسطے اور پاکیزہ مال واسطے کوشش جاری رکھنی چاہیے، لیکن اج میں جو احباب دے سامنے حقیقت بیان کرنی چاہنا او اے وے کہ اس قدر مال نال زیادہ پیار انسان نو ہو چکی ہے کہ انسان نو کسے دوسری نعمت اور کسے دے دوسرے دے حق دا احساس تک نہیں رہا، جدی وجہ کر کے اسی جناب بڑی بربادی اور ہلاکت دے اندر جا چکے ہیں۔ اس وقت مسلمانوں دی اکثریت واسطے اے مال بہت بڑا خطرناک فتنہ بن چکا ہے۔ مال دی ہرس اور ہوس نے انسانوں انیا کر دی جائے۔ مال دی ہرس اور ہوس ساریاں خرابیاں دی جڑ بن چکی ہے۔ اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر جگہ جگہ تے کافران دی دنیاوی ترقی کتے تو انو توکھے اندر نہ پا دے ادا اعلان فرمایا ہے۔ مال و متاع دی ترقی دنیا دی عارضی ترقی ہے اور اے انہاں واسطے دنیا تے ہی عذاب دا باعث ہے، مگر مسلمانوں اہل ایمان نو اے دسیا گیا ہے کہ دنیا دی مالی ترقی چھوڑ کر کے اپنے رب رسول دی تابعداری اپنی آخرت اور اپنی جنت دی تیاری کرے آجو۔ مگر افسوس مسلمانہ دے بڑے بڑے تاجراں اور ذمہ دارانوں اس وقت پاک پیغمبر علیہ السلام دی کوئی وصیت بھی جناب انہاں تے اثر نہیں کر رہی۔ مال حلال ہوئے یا حرام ہوئے، نماز جائے یا قرآن دی تلاوت جائے، ایمان بھی چلا جائے، کوئی پرواہ نہیں، صرف خزانے چاہیے نے، صرف دولت چاہیے، صرف مال چاہیے، جدی وجہ کر کے اج مسلمانوں دی اکثریت دا بیڑا غرق ہو چکا ہے۔ انسانیت دی بے قدری اس انداز نال کیتی جا رہی ہے، صرف پیسے نو سلام کیتا جاندا ہے۔ رشتہ دار ہے، کو قریبی ہے، زیادہ قریبی ہے، خونی رشتہ دار کیوں نہیں، مگر او دی عزت اس وقت ہی کیتی جاندی ہے جب تک او دے کول مال نظر آندا ہے۔ مال کوئی نہیں، عزت کوئی نہیں، مال کوئی نہیں، حیا کوئی نہیں، مال کوئی نہیں، او دی جناب توقیر کوئی نہیں۔ اگر او دے کول مال موجود ہے، دولت موجود ہے، دنیا دا سادو سامان موجود ہے، پاویں زمانے دا چور تے اچکا کیوں نہیں، زمانے دا اجاڑ قسم دا انسان کیوں نہیں،
انسانیت دے ہتھوں پریشان کیوں نہیں؟ لوگ انہوں بھی اٹھ کے سلام کر دینے، انسانیت دی قدر ہی کوئی نہیں رہ گئی۔ اللہ اکبر، صرف مال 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 انسان کر دے چلے جا رہے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، اللہ رب العزت نے ساڑھے تے بڑے احسان کیتے نے۔ اللہ رب العزت نے سانو مسلمان بنایا ہے، سانو انسان بنایا ہے، پھر مسلمان بنایا ہے۔ اللہ رب العزت نے پکڑن واسطے ہاتھ دیتے، چلن واسطے پیر دیتے، بولن واسطے زبان دیتی، سوچن واسطے دل و دماغ عطا فرمائے نے۔ یہ ساریاں رب دیاں نعمتاں سے چھوڑ کر کے انہاں دا سانو کوئی جناب چاہ نہیں، کوئی شوق نہیں بھی سانو رب نے ساریاں نعمتاں دتیاں نے۔ صرف سانو نعمت ایک چاہی دیئے تے مال والی نعمت چاہی دیئے، سانو مال چاہی دے، اے رب دے احساناں دی اسی اس قدر نہ قدری کر رہے ہیں۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، جدو لوکاں دی اندر مال دی لالچ پہ جائے گی، پھر دین دی بھی بے قدری کیتی جائے گی۔ غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، جدو لوکاں دے اندر مال دی حوث پیدا ہو جائے گی، جدو دولت نو کٹھا کرنا انہاں دا شیوا بن جائے گا، فرمایا لوگ دین دی بھی بے قدری کریا کرنگے۔ آج ویکھ دے نہیں ہو معاشرے دے اندر دینداران دی کنی کو حیثیت ہے، دینداران دی کنی کو قدر ہے، محض ایک کمی دی نظر نال ویکھے آ جاندہ ہے۔ اللہ اکبر، جبکہ حدیث میں سنانی چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام، غور کری صحیح البخاری دی اندر روایت موجود ہے، 6447 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی بیٹھے نے، ایک بے دین بندہ گزر دے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، میرے صحابہ اس بندے دے متعلق تو ہاڑی کی رائے وے؟ صحابہ کہنے لگے سونیا محبوبہ، اے اپنے معاشرے دا بڑا اچھا انسان ہے، اے بڑا سردار تے ٹور ٹپے والا بندہ ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا، توجہ کرینا، اے دی معاشرے اندر بڑی حیثیت ہے، کسے گھر اندر نکاح واسطے سنیا کلے کوئی موڑ دا نہیں، کسے اگے کوئی گل رکھے دی گل دا انکار کوئی نہیں کردہ۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ جے گلاں کاری رہنے، ایک میرے پاک پیغمبر دا غریب بڑا جیا صحابی کولوں دی گزر دے، پاک پیغمبر فرمان دینے بھی میرے او یارو پھر آئی دے متعلق تہاڈا کی خیال ہے؟ سونیا محبوبہ تے غریب جیا بند ہے، اللہ اکبر، اللہ اے دی تے رشتہ داراں چو کوئی نہیں مندہ تے محلے چے کون سنے گا؟ اللہ اکبر، لے کسے وال نکاح دا پیغام بھیجے، کوئی انہوں نکاح دین واسطے تیار نہیں، کسے دی سفارش کرے، کوئی یہ دی سفارش منن واسطے تیار نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، میرے صحابہ اور جیڑا پہلے بے دین بندہ گزرے ہے، جیڑا پہلا کافر انسان گزرے ہے، تسی کہہ رہے سو کہ دی معاشرے اندر بڑی عزت دے، بڑی شان تے بڑا مقام ہے، مگر آؤ میں محمد دساں، میرے نبی فرمان دینے، حاذا خیر من ملء الارض مثل حاذا، میرے نبی فرمان دینے، اے بے دین بندے ورگے، فرمایا اینے بندے کٹھے کر لو کہ زمین و آسمان دے درمیان جتنا خلائے اے سارا پر دیتا جائے۔ میرے نبی فرمان دینے، ایس غریبڑے دیندار دا مقابلہ کر سکدے؟ مقابلہ نہیں کر سکتے، اس ماڑے جے دین والے بندے دا مقابلہ نہیں۔ دولتہ والے انال زمین و آسمان دا خلا پر ہو جائے،
اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے آجے لوگوں، یہ سارا کچھ دنیا دا مال ہی نہ سمجھ لے آجے، فرمایا وَعَلَمُ أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللہ عندہ اجر عظیم۔ اللہ فرما دینے جان لو اعمال تے اولاد تو ہاڑے واسطے بڑا بڑا فتنہ دے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرینا، آج کسے بڑے تو بڑے گناہ دی بنیاد ویکھ لو، اللہ اکبر لو دی اندر مال دی ہرس نمایاں نظر آئے گی۔ بڑے بڑے لوکاں دیاں بڑیاں بڑیاں جناب پگڑیاں پہن کے لوکاں نو شرک کرواندے نظر آندے نے، وجہ کی یہ صرف پیسہ چاہیے، مال چاہیے۔ اللہ اکبر، اسی طرح ڈکیٹیاں دے معاملے ویکھ لو، مال چاہیے، چوریاں تے راہزنیاں ویکھ لو، مال چاہیے، رشوتاں دے بازار گرم نے مال کٹھا کرنے واسطے، سود دے کاروبار عروج تے نے مال کٹھا کرنے واسطے۔ اللہ اکبر، اللہ اتھے دیندار لوگ اپنے کمزور بہن بھائیاں نہ ظلم کیتا جاندہ ہے مال جمع کرنے واسطے، وہ اتھے پرا پہنا دا حق نہیں دیندے پہ مال کٹھا کرنے واسطے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرنا، بیویاں نو حق مہر نہیں دیتا جاندہ مال دی حفظ دی وجہ کر کے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں، کائنات دے اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، اللہ فرمایا اے گناہ دی اصل وجہ، ہر گناہ دی جڑ میرے پاک پیغمبر فرما دینے مال دی حوث ہے۔ مال نو جمع کرنا ہے، دولت آ جائے، مال آ جائے، زندگیاں داتے لا دیتیاں نے، لوکاں نے ظلم تے ظلم کیتے جا رہے نے، خاندانہ دے خاندان پورے گھر دے اندر حالات بگڑے نے، ہر بندہ ہی مال دا پجاری بن چکے ہے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لو کان لابن آدم وادیان من مال لا یبتغی ثالثا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آدم دا بیٹا اتنا مال دا پجاری بن گیا ہے، آدم دے بیٹے نو مال دی انی بھوک پہ گئی ہے، انی ہوس پہ گئی ہے۔ پاک پیغمبر فرماندے نے اگر انو دو وادیاں مال دیاں دے دیتیاں جان تے پھر بھی کہندہ ہے تیجی بھی مل جائے، پھر بھی کہندہ ہے تیسری بھی مل جائے۔ اللہ اکبر، لا دو نالیں دا گزارا نہیں ہو رہا، دو نالے دا پیٹ نہیں بھر رہا۔ میرے نبی فرماندے نے وَلَا يَمْلَأُ الْجَوْفَ ابن آدم إِلَّا التُّرَابُ، میرے پاک پیغمبر فرماندے نے آدم دے بیٹے دا پیٹ اگر پرے گی تے قبر دی مٹی پرے گی، قبر دی مٹی پرے گی۔ دنیا دے مال نال اینو کوئی جناب سیر نہیں کر سکدا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان فرمایا اے دا منہ قبر دی مٹی پرے گی۔ تیسری روایت دے اندر پاک پیغمبر فرماندے نے اے دیاں اکھاں جڑیاں نے قبر دی مٹی پرے گی۔ اللہ اکبر، اللہ تین روایتاں اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے پیٹ منہ تے اکھاں دا ذکر کیتا ہے۔ غور کرو سونے ویرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرماندے نے لوگو اس مال دی حفظ کو لو بچ جایا جے، بہت بڑا فتنہ جے۔ اوے کل وارث دو ورا
واسط دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگوں ہتھی ایک دوجے نو دونوں پھڑ دے ویکھے میں کی رولا ہے آٹوئے ٹبے تیرے نے آ پدر دھرتی میری آ ایک کہے نہیں میری آ دوجا کہے نہیں میری آ دھرتی نے کہ آم فقیر میاں ایتاں دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں اے دیاں ایتاں دوویں بندے میرے نے اجے کیس عدالتاں چ پے ہوندے نے بندے قبراں چ پے ہوندے نے عالم انما اموالکم وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ اور یارو ظلم دی انتہائے اتھے قوم دے راہبر بھی راہزن بن گئے نے اللہ اکبر اللہ جڑے دین دے راہبر سن انہاں بھی دنیا دا مال کٹھا کرنا شروع کر دیتے بڑیاں بڑیاں پگڑیاں والے بڑیاں بڑیاں لمبیاں داڑیاں والے دین دا نام لے کر کے دکانداری پہ چلان دینے کوئی چھلے بیچی جاندہ ہے کوئی کڑے بیچی جاندہ ہے کوئی تعویز بیچی جاندہ ہے کوئی تاگے بیچی جاندہ ہے اللہ اکبر لاتے مولویہ نے ایڈے ایڈے منہ کھولے نے جناب پیسے مانگ کے بیان کرنا غور کریوں سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام سب تو بڑے خطیب میرے پاک پیغمبر محبوب کائنات آقا علیہ السلام نے اپنا ایک دیوانہ حضرت معاذ بن جبل سلطان العلماء خطیب اور دائی میرے پاک پیغمبر دی تربیت یافتہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی یمن اندر بھیج رہے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایاک وَاتُنَا فَإِنَّ عِبَادَ اللَّهِ لَيْسُوا بِالْمُنْتَعِمِينَ میرے نبی فرمان دینے معاذ ویکھی زیادہ نازو نعمت تو بچ کے روی نازو نخریاں تو بچ کے روی جڑے اللہ والے ہندے نے او نازو نخرے نہیں کیتا کر دے او تے زندگی اندر گزارا کیتا کر دے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے کائنات دے اندر بسنے والے انسانوں وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ کسے ماڑی جماعت دا دل کر پوے فلانے خطیب نو لیا کہ او دے کو لو قرآن و حدیث سن لئیے اللہ دی قسمیں جماعتاں پیسے ہی فوڑ نہیں کر سکدیاں اللہ اکبر اللہ انہیں ریٹ بڑھا دیتے گئے نے دنیا دی محبت دنیا دے پیسے تے مال دی وجہ کر کے غور کریوں سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہے اے لوگو جان لوے دنیا دا مال تے توہاڈیاں اولاداں توہاڈے واسطے فتنہ نے غور کریوں سونیا توجہ کری اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اِنَّ لِكُلِّ أُمَّةٍ فتنہ میرے نبی فرمان دینے ہر امت واسطے قد فتنہ ضرور اندارے ہے ہر امت واسطے قد فتنہ ضرور اندارے ہے سونیا محبوب
محبوبہ تہاڈی امت واسطے بھی کوئی فتنہ ہوئے گا۔ میرے پاک پیغمبر دا فرمان جامع ترمذی دے اندر حدیث نمبر 3336 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے فتنۃ امتی المال، میرے نبی فرماندے نے لوگو میری امت دا فتنہ مال ہوئے گا، میری امت نو مال نال پیار ہو جائے گا، میری امت نو مال نال محبت ہوئے گی، جدی وجہ کر کے نمازاں جاندیاں نے جان، قرآن دیاں تلاوتاں جاندیاں نے جان، اوے نمازاں جماعت جاندی ہے چلی جائے، صرف دنیا دا مال چاہی دے۔ اللہ اکبر، اللہ غور کرو سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں، فرمایا یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذالک فاولئک هم الخاسرون۔ اللہ فرمان دینے او ایمان والے ہو، او ایمان والے ہو، ویکھیا جے تہاڈے مال تے تہاڈیاں اولاداں تہانوں کتے اللہ دے ذکر کو لو دور نہ کر دین، اللہ دے ذکر تو غافل نہ کر دین۔ اللہ اکبر، اللہ ویکھو کھا ساڑے پنڈ دی کتنی تعداد ہے، جدو اذان دی ادو مسجد وچ کنے کو اونے آ۔ اللہ اکبر، لینو میں فتنہ نہ کواں تے کی کواں، اینو مال دی محبت نہ کواں تے کی کواں، اینو مال نال پیار نہ آکھاں تے کی آکھاں۔ اللہ فرماندے نے لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، ویکھے آجے مال نالے نہ پیار نہ کرے آجے، اپنیاں اولاداں نال انی محبت نہ کرے آجے، کتے دنیا دے مال تے محبت دی وجہ کر کے رب دا ذکر ہی چھڑ دے وہ۔ وَمَن یفعل ذالک، تے جیڑا بندہ ایک کام کرے گا، اللہ فرماندے نے اولئک ھم الخاسرون، اے لوگ خسارہ پان والے نے۔ ایتھے دنیا تے نظر آندا ہے اینے لاکھ بینک وچ کٹھے کر لینے، ایتھے دنیا تے نظر آندا ہے اینے مربے بنا لینے، ایتھے دنیا تے نظر آندا ہے اینے کلے تے اینے دوہار تے کنالاں میں خرید لیا نے، ایتھے دنیا تے دسدا ہے اینیاں گڈیاں کاراں موٹراں میں خرید لیا نے۔ اللہ فرماندے نے تے ساری دنیا جے مگر حقیقت کیے، فرمایا اولئک ھم الخاسرون، اولئک ھم الخاسرون، اولئک ھم الخاسرون۔ اللہ دی قسمیں کتے تو ترجمے نال قرآن پڑھیا ہوئے جو اللہ دا قرآن دس دا پہ ہے، اللہ اکبر، اللہ دل دی دنیا بدل جائے۔ اللہ فرمان دینے جیڑا نماز چھڑن والا ہے، جیڑا تلاوت چھڑن والا ہے، جیڑا ساڑا ذکر چھڑن والا ہے، جیڑا دین تو منہ موڑن والا ہے، بے شک بڑا دنیا دار ہے، بے شک بڑا لین لاٹے، مگر ساڑی نظر اندر اولئک ھم الخاسرون۔ او دے نال وڈا کاٹے والا بندہ ہی کوئی نہیں، او دے نال وڈا خسارے والا بندہ ہی کوئی نہیں، او دے نال وڈا گیا گزریا ساڑیاں نظر اندر بندہ ہی کوئی نہیں۔ غور کریوں سونے ویرا توجہ کرنا، اج مال دی محبت نے اینا انیاں کر چھڑے ہیں۔ اللہ خالق کائنات اپنے کلام پاک اندر فرماندے نے ان الانسان لربہ لکنود، ان الانسان لربہ لکنود وانہ علی ذالک لشہید وانہ لحب الخیر لشدید
اللہ فرماندے نے بلا شبہ انسان اپنے رب دا بہت زیادہ نہ شکر ہے، بلا شبہ اس تے گواہی بھی دے رہے ہیں، اور مال دی محبت دے اندر اینا سخت ہو چکے ہیں، اللہ اکبر لا کہ او دے تے قرآن دیاں آیتاں بھی اثر نہیں کر دیاں، او دے تے نبی دیاں حدیثاں بھی اثر نہیں کر دیا۔ اللہ فرماندے وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، اے مال نال بڑی پیار کرنے والا تے محبت کرنے والا ہے۔ اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ فرماندے نے لوگو انہاں مال کٹھیاں کر دیاں مال جمع کر دے غافل ہو گئے نے، حتیٰ کہ انہاں نے قبران دے منہ ویکھ لینے، مال جمع کر دیاں اللہ فرماندے نے ان قریب تسی جان لوگے۔ اللہ اکبر غور کریو سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر فرماندے نے یحرم ابن آدم، انسان بڑھا تے ہو جاندہ ہے مال کٹھا کردہ مگر دے مال دی لالچ ہمیشہ جوان رہندی ہے۔ غور کرو سونے آئے ہر چیز انسان نو برباد کر دین والی ہے، اور ٹور گئی جوانی سارا ٹوٹ گیا مان جے، اور ہو گیا کبا جویں اور تیر کمان جے، پر اجے نہیں کیتا بابے اور اگلا تہان جے، ہرس ودائی حد نہیں، اے دنیا دا شوقی بابا اور ہرس ودامندہ، جے کم وچ کمی ہووے اور شور مچامندہ، بھوک ہڑتال کردہ اور روٹی نہیں کھامندہ، نماز دے نیڑے جاندہ نہیں، اور نوہن نت آکھیں اور سورے سردار نو چلا جا ایتھوں چھڑ جا گھر بار نو، نہیں تا میں دساں تیرے پتر بدکار نو، او مارے گا مار تیرے تائیں، پھر کسے سمجھایا سن انسان بیچاریا، تیرا کی ایتھے دس اے مونا بھاریا، چار چیزاں بنیاد تیری سوچ وچاریا، او بھی تو مان رکھی نائی، اے بدن تھی روح عزرائیل لے جاوے گا، پھر بت بیکار کوئی قیمت نہیں پاوے گا، دنیا دا مال ہاتھ لوکاں دے آوے گا، ونڈن گے وارس چائیں، پھر قبر وچ دفن کر کے کرانو آمن گے، کدی کدائیں تیری قبر تے جامن گے، اے گوشت تے پوشت اوتھے کیڑے پہ کھامن گے، مارن گے چاک تھاؤں تھائیں، اے ہڈیاں نو ہولی ہولی مٹی پہ کھاوے گی، دکھ سکھ دی خبر
تیری اوے کوئی نہیں آوے گی زمین برابر ایک دن قبر ہو جاوے گی نام نشان رہنا نہیں اوے آج چودر بناون بد میں چودریاں میں پتہ نہیں کی ہاں میں پتہ نہیں کی شے ہاں اللہ اکبر پائی واقعہ ہی پتہ نہیں تو کی شے میں اوے آج چودر بناون بدلے دولت کماوندا اوے آکڑ خاں بن کے ایویں آکڑ وکھاوندا اوے غافلا ساتھ تیرا ٹریا ہی جامدا کوئی تو فکر کیتا نہیں محمد شفیع ایویں چودراں تیریاں موت فرشتہ نے مار دائی پھیریاں تیرے جے کر گئے تھے گلاں بتیریاں اوے آج کوئی نظری آمدہ نہیں اللہ فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون غور کریوں سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح المسلم دے اندر حدیث نمبر 125 میرے پاک پیغمبر علیہ السلام دی غور کریوں سونیاں توجہ کر میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں دنیا دے مال نال حد تو زیادہ ہاں محبت زیادہ نہیں کرنی مگر ضرورت دے مطابق کفایت شاری اختیار کیجئے میرے نبی فرمان دینے قد افلاح من اسلم ورزی کا کیفافا میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں جڑا بندہ مسلمان موحد اسلام نال محبت کرنے والا ایماندار مومن انہوں جنہ اللہ رزق دین دے او دے تے کفایت شاری کر دے لوکاں کے گلے شکوے نہیں کردہ اے نہیں کہندہ بڑا برا گزارا ہو رہے ہیں کوئی نہیں حال بڑے خراب نے نہیں فرمایا حال اندر کہندے الحمدللہ علی کل حال اللہ جے رات کھوا دیتی تاوی تیرا شکر ہے دن واسطے گھر اندر آٹا کوئی نہیں تاوی تیرا شکر ہے اللہ تو ہی پیدا کیتا ہے تے سویرے بھی تو انتظام کرنے نے اللہ اکبر میرے نبی فرمان دینے واروسی کا کفافن جنہ کو رزق نو مل دے او دے تے کفایت شاری کر دے واہ ویلا نہیں کردہ روندہ کر لا ہاتھ نہیں پھیلاندہ لوکاں آگے میرے نبی فرمان دینے قد افلاح میں محمد گوانٹی دے رہے ہیں اللہ نے اس بندے نو کامیاب کر دیتا او بندہ کامیاب ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے غور کریوں سونیا توجہ کرنا واقعہ بڑا طویل غور کرنا میں اشارہ دے رہا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیویاں ناراضگی کی تھی میرے پاک پیغمبر ناراض ہوئے کیوں ناراض ہوئے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر اس وجہ کر کے بیویاں نے میرے نبی اگے مطالبہ رکھیا سونیا محبوبہ ویکھو نا جی میں عام عورتاں زیور پہن دیاں نے سانوں بھی چاہی دے جی میں عام لوکاں دے کران دے اندر کھانا وافر ساڈا بھی کھانے اندر اضافہ کیتا جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا میرے محبوب ایک مہینہ تک اپنی بیویاں ناراض رہے مہینے تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام آئے میرے نبی فرمان دینے یا نساء النبی میرے پاک پیغمبر علیہ
सलातो व सलाम ने अपनी बीवियां नू जमा कीता और मेरे पाक पैगंबर लई सलातो व सलाम फरमांदे ने ऐ मेरी ओ बीवी अगर दुनिया दा माल चाहदियां हो अल्लाहु अकबर माल ले लो ते अपने अपने घरां नू चलियां जाओ। क्यों मैं मुहम्मद दे घर अंदर दुनिया दा माल चंगा नहीं लगदा, दुनिया दा माल जचदा नहीं है। अल्लाहु अकबर लाते जे दुनिया नू छोड़ के आखिरत दी कामयाबी चाहदियां हो, जन्नत दा हुसूल चाहदियां हो, फिर माल छड़ दियो ते रब रसूल दी पैरवी इख्तियार कर लो। इंदियां ने सोहणिया माल नहीं चाहिदा, सानू आमिना दा लाल चाहिदा। गौर करो सोहणिया, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह दा कुरान नाज़िल हो रहे हैं। फरमाया वालमु अन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना व अन्नल्लाह इंदहु अजरुन अज़ीम। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने सहीह बुखारी दे अंदर 4015 नंबर रवायत तेरे सामने बयान करन लगा। मेरे पाक पैगंबर लई सलात व सलाम फरमांदे ने मेरे सहाबा हजरत अमर बिन औफ रज़ियल्लाहु ताला ने हदीस दे रावी ने नबी फरमांदे ने फवल्लाहि ला फकरा अख्शा अलैकुम वलाकिन अख्शा अलैकुम अन तुबसता अलैकुम दुनिया कमा बुसितत अला मन कान कबलकुम। मेरे पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबा मैनू इस शय दा डर नहीं, मैनू इस शय दा खौफ नहीं कि तुसी फकीर हो जाओगे, नहीं तुसी फकीर नहीं होवोगे, मगर मेरे नबी फरमांदे ने मैनू डर इस शय दा वे किते तुसी दुनिया दे माल दे पीछे ना लग जाओ, दुनिया दी फरावानी दे पीछे ना लग जाओ। मेरे नबी फरमांदे ने मन काना कबलकुम जिमें तो तुहाडे तो पहले लोग माल दे पीछे लगे। अल्लाहु अकबर। मेरे नबी फरमांदे ने जिमें माल नाल प्यार करन दी वजह करके रब ने उन्हां नू हलाक कर दिता है, जे तुसी भी माल नाल मुहब्बत करोगे अल्लाह तुहानू भी हलाक कर छड़ेगा, अल्लाह तुहानू भी हलाक कर छड़ेगा। इस वास्ते मेरे सहाबा दौलत नहीं कट्ठियां करनिया, माल नहीं जमा करना। अल्लाहु अकबर। अल्लाह बल्कि किफात शारी तो कम लेने ताई ते अल्लाह फरमांदे ने वालम अन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना व अन्नल्लाह इंदहु अजरुन अज़ीम। गौर करो सोने, तवज्जो करना। मेरे तेरे मुआशरे दे अंदर बाद लोकां दा सारा कुछ ही अल्लाहु अकबर मालो मता बन चुके। दुनिया दा सादो समान नहीं उन्होंने वीर चाहिदा, नहीं उन्होंने भैणां चाहिदियां, नहीं उन्होंने मां ते नहीं बाप, कोई रिश्तेदारां दी परवाह नहीं, बस माल माल चाहिदा। अल्लाह दी कसम जाओ अदालतां अंदर वेखो ना, अल्लाहु अकबर फाइलां दे ढेर लगे पे ने, अल्लाहु अकबर वकील तरीका भुगत रहे ने, जज रोज केस सुनते पे ने। अज वीर ने वीर नू कतल कर दिता है दौलत दी खातर, जायदाद दी खातर। अज बेटे ने बाप ते वड्डे भाई नू कतल कर दिता है दौलत दी खातर। अज आ भैन नू जहर दे दी है, वीरां ने रल के हिस्सा मंग दिए दौलत दी खातर। अल्लाहु अकबर। गौर करो सोने, तवज्जो करना। मेरे पाक पैगंबर सलात व सलाम फरमांदे ने ओ लोगों इस माल नाल मुहब्बत ना करे, अजे ने किसे नाल यारी पक्की नहीं लाई, ए बेवफाइयां करने वाला जे। अल्लाहु अकबर। असल माल ता होवे जेड़ा तू जींदे जी अल्लाह भी नेमत समझ के इस्तेमाल कीता।
اپنی آخرت واسطے صدقہ خیرات کردے ہوئے اگے بھیج دیتا ہے۔ اس تو علاوہ تیرے کول جتنے بھی پلاٹ نے، تیرے کول جتنا بھی بینک بیلنس ہے، وہ تے پچھلے اندائیے دے اندر تیرا کوئی حق نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت مطرف رضی اللہ تعالیٰ اپنے والد کو لو بیان کر دینے کے پاک پیغمبر دی خدمت اندر آئے، اور پاک پیغمبر علیہ السلام پڑھ رہے سن الہاکم التکاثر۔ میرے پاک پیغمبر آیت سورت تلاوت کر رہے نے، قال یقول ابن آدم مالی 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 مالی۔ میرے پاک پیغمبر فرماندے نے آدم دا بیٹا یہی کہندا ہے میرا مال میرا مال۔ قال وہل لک یا ابن آدم الا ما اکلتا فافنیتا۔ میرے پاک پیغمبر فرماندے نے آدم دے بیٹے تیرا مال او جڑا تو کھا لیا تے فنا کر دیتا، او لبست فابلیتا، فرمایا جڑا تو پہن لیا تو سیدھا کر لیا ہے، او تصدقت فامضیتا، جڑا تو صدقہ خیرات کر دیتے اوہی تیرا مال ہے تے وہ ہمیشہ رہے گا۔ مما سوا ذالکا فہو ذاہب و تارکہ للناس، تے جڑا پیچھے چھاڑ چلے ہیں وہ تیرا نہیں، وہ تینا داوے، وہ تے سارا انوار ساندھ ہے جڑا پیچھے چھاڑ کے جا رہے ہیں۔ اوہ ہو کے مجبور آخر تختے تے پایا ہے، اتار لو کپڑے اس دے، اوہ آنکھ سنایا ہے کسے دے دل ذرا، اوہ ترس نہیں آیا ہے پاڑن پوشاک تھاؤں تھائی، پھر دے کے غسل گل وچ کفنی چا پائیا، لے ویرا تیری یہ ہوئی کمائیا، چھڑ دیتا تینو تیرے پہنا تے پائیا، کسے بھی ساتھ دیتا نہیں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ ہمیشہ رہن والا باقی رہن والا مال ہوئے جڑا تو رب دے رستے اندر اپنے ہاتھ نال خرچ کر جائیں گا، ورنہ دوسرا مال تا تیرے واسطے وبال جان بانی جائے گا۔ غور کریوں سونیاں ویرا توجہ کر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ماد ابان جائیانی ارسلان الغنمی فافسد لہا من غرس۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دو پکھے پیڑیے دو پگیاڑ بکریاں دے اجڑ دے وچ جناب چھڑ دیو، اینا نقصان بکریاں دا او نہیں کر دے۔ میرے پاک پیغمبر فرماندے نے جنہ مال دا پکھا بندہ اپنے دین دا نقصان کر لیندہ، مال دا پجاری بندہ جنہ اپنے دین دا نقصان کردہ ہے، انہیں بیڑیے پگیاڑ بکریاں دے اجڑ دا نقصان نہیں کر دے۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا، کنجر خانے دی واری آوے تے بڑی دولت لب جاندی ہے، بڑا مال مل جاندہ ہے، مولی صاحب ایک ٹائم روز روز آنا ہے، ایک وقت روز روز آنا ہے۔ اللہ اکبر میرے ویر، اس زندگی بھی روز روز نہیں لبنی، اس زندگی دے ساہ بھی روز روز کدو لبنے نے، تے تینوں میرے ویرا کنجر خانے واسطے تے نہیں رب نے دنیا تے بھیجیا۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، تینوں تے رب نے دنیا تے اپنی عبادت کرنے واسطے بھیجے ہے، اللہ کجریاں نچان واسطے تے نہیں بھیجیا۔ اور پھر مینوں ویسے بھی ان لوگاں بھی جنہاں دا
دا فطرتی جناب ذہن ہوندا ہے کنجر خانے وال بڑے مائل ہوندے نے اللہ اکبر اللہ جناب بیبیاں لے آ کے ڈانس کروایا جا رہے ہیں شادیاں بیاواں تے اوے اللہ دا واسطہ جے ناراض نہ ہویا جے میں ایک سوال کرنا چاہنا وا اللہ اکبر عورت نال بندے دے چار رشتے ہوندے نے ایک ماں دا رشتہ ہوندا ہے ایک بہن دا رشتہ ہوندا ہے اللہ اکبر اللہ تے تیسرا رشتہ بیٹی دا ہوندا ہے تے چوتھا رشتہ بیوی دا ہوندا ہے اے چار رشتے عورت نال ہوندے نے تے جیڑی ایتھے پتر دے ویاہ تے نچن واسطے لے کے آئے ہیں داسے تیری کیڑے رشتے داری چوں ہیں اے دے نال تیرا کیڑا رشتہ بندا ہے جس رشتے دے تحت تینوں لے کے آئے ہیں اللہ دی قسم کلیاں بہ کے رون ہوندا ہے کاش ساڈے مولویاں دی کوئی یونین بنی ہوندی اللہ اکبر تے فیصلہ کر دیتا جاندا جیڑا کنجر خانہ کرے او دا کوئی نکاح تے جنازہ نہ پڑھاوے پر ایتھے ایسے دیوس ملوانے موجود نے ایک انکار کردا میں نہیں پڑھاندا تے اگوں پنج کھڑے ہوندے نہیں جی اسی پڑھان لی تیار اللہ اکبر غور کرو سونیا توجہ کرنا اللہ رب العزت نے دنیا تے کنجر خانے واسطے نہیں بھیجیا بلکہ اپنی عبادت واسطے بھیجے ہے اللہ اکبر اللہ تائیں تے اللہ فرماندے نے وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ اے تہاڈے مال تے اولاد تہاڈے لی فتنہ جے انہاں پیچھے لگ کے اپنی قبر خراب نہ کرے آجے انہاں پیچھے لگ کے اپنی آخرت برباد نہ کرے آجے میرے پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر حدیث نمبر 2886 نمبر روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نسبات دے راوی نے بیان فرماندے نے میرے نبی فرماندے نے تائسا عبد الدیناری تائسا عبد الدیناری والدرہمی وعبد الخمیسہ ان اوتی رضیا فلم یؤتا ولم یرضا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تباہ ہو گیا درم و دینار دا بندہ انہوں پیسہ دے دیو تو ہاڑے تے راضی انہوں درم دے دیو راضی انہوں دینار دے دیو راضی پہنن واسطے کپڑا دے دیو تو ہاڑے تے راضی ولم وَإِلَّمْ يُؤْتَا جے نہ دیو ولم یرضا پھر تو ہاڑے تے ناراض ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَانْتَقَسَ فَإِذَا شِكَا فَلَا أُنْتُقِشَا میرے پاک پیغمبر فرماندے نے حالانکہ آپ اینا لاچارے اگر اے دے پیر چے کنڈا بھی چب جائے تے کنڈا کڈن دی طاقت بھی نہیں رکھ دا انہیں اگلے دا کی قصور کرنا ہے انہیں اگلے دا کی نقصان کرنا ہے ایتھے لوگ رب بننو پھر دینے میں فلانے دی روزی بند کر دیاں گا میں فلانے دا یہ کر دیاں گا فلان دا وہ کر دیاں گا اللہ فرماندے نہیں ہو جے بندے واسطے میرے نبی فرماندے نے تائیسا میرے نبی نے بد دعا کی تھی اللہ اس بندے نو تباہ کر دے اللہ اس بندے نو ہلاک کر دے اے دی جی حضوری کرو تے راضی ہے جی اگر سدھی گل بھی کرو تے ناراض ہے نے مینوں موڑ کیوں دیتا ہے غور کرو سونیا توجہ کرنا مینوں تیری رضا مندی مقصود نہیں ہے مینوں رب رسول دی رضا مندی مقصود ہے اللہ فرماندے نے وَعَلَمُ أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ کہتی اللہ فرماندے نے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ كَلَّا لَيُنبَذَنَّ فِي الْحُطَمَةِ اللہ فرماندے نے ہلاکت اس بندے واسطے جڑا تانا زنی کر عیب جوئی کر دے اللہ اکبر کسے تے جناب الزام تراشیاں کر دے اللہ فرماندے نے وہ بندہ تباہ تے برباد ہو گیا جڑا مال جوڑ جوڑ کے گن کے رکھ دے جڑا مال اکٹھا کرنے والا ہے اللہ وہ خیال کر دے اے مال دے کول ہمیشہ رہے گا اللہ فرماندے نے ہرگز نہیں ہرگز ایسی گل نہیں مگر
پھر اسی انہوں ضرور ریزہ ریزہ ٹکڑے ٹکڑے کر دین والی آگ اندر سٹ دے آنگے. جدو انہوں جہنم اندر سٹے آ جائے گا, جہنم دی آگ انج سٹا مارے گی, انہوں ریزہ ریزہ کر دے گی. اللہ اکبر. پھر اسے لمحے دوبارہ پھر انہوں انسان بنا دیتا جائے گا, پھر اسے طریقے نال انہوں ریزے ریزہ کر دیتا جائے گا. اللہ کو لو دعا کریا کر اللہ ایسیاں ہلاکتوں تو محفوظ فرمائے. اللہ فرمان دینے وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ. لوکو دنیا دے مال کو لو بچ جاؤ, اے دنال انی محبت نہ کرے آجے تہاڈے واسطے فتنہ تے آزمائش ہے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے یتبع المیت ثلاثن. میرے پاک پیغمبر فرمان دینے جدو بندہ دنیا تو چلا جاندہ ہے, جیڑی دنیا دے مال نال تو محبت پیار کرنا ہے, جیڑی دنیا نال تو پیار پایا ہویا ہے, سب تو پہلے بے وفائی تیرے نال کرے گی. غور کرنا, توجہ کرنا. حضرت انس رضی اللہ تعالی میرے پاک پیغمبر دا دیوانہ حدیث بیان کر دے. صحیح البخاری دے اندر 6514 نمبر روایت ہے. میرے نبی فرمان دینے یتبع المیت ثلاثن. فرمایا تین چیزاں بندہ مر جاندہ ہے تے بنال جاندیاں نے. وَيَرْجِعُ اِسْنَانِ, دو چیزاں واپس آ جاندیاں نے. وَيَبْقَى مَعَهُ وَاحِدٌ, ایک شہد کول رہ جاندی ہے. میرے نبی فرمان دینے یتبعُهُ أَهْلُهُ وَمَالُهُ وَعَمَلُهُ. پاک پیغمبر فرمان دینے دے بیوی بچے دے اہل و عیال رشتہ دار نال جان دینے. وَمَالُهُ دنیا دا سادو سامان جان دے. وَعَمَلُهُ تے دے عمال بھی نال جان دینے. فَيَرْجِعُ أَهْلُهُ وَمَالُهُ, دنیا دا مال تے دے رشتہ دار سارے واپس آ جان دینے. وَيَبْقَى عَمَلُهُ, دے کول رہ جان دینے تے پھر دے عمال ہی رہ جان دینے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر اج کھانا تیار ہوئے ہے. حضرت علی دے کچھ مہمان آئے نے, انہوں نے کھانا تناول کیتا ہے. سیدہ فاطمہ نے ویکھیا چھوٹے چھوٹے ٹکڑے بچ گئے نے. جو دسترخوان لپیٹ دیاں نے, لپیٹ کے کٹھا کر کے فرمان لگیاں علی میں اپنے ابے دے گھر جانا چاہنی ہاں. میں نو پتا چلے کنے دن گزر گئے نے میرے ابو نے روٹی نہیں کھا دی. میں چاہنی ہاں اپنے ابو نال بے کے کھاواں. انہاں بیٹیاں دے کلیجے ویکھیا کرو. اللہ اکبر. تو انہوں جھڑکن لگیاں متھے وٹ نہیں پاوندا, انہوں تھڑے اتارن لگیاں یار حیا نہیں کردا. ایتاں ویراں تے ماپے آواز سے بڑا ہی نرم گوشہ رکھیا کر دیا نے. میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی نے دسترخوان چکے ہے لے کر کے میرے پاک پیغمبر دے گھر وال تر پیندیاں نے. میرے پاک پیغمبر نے ویکھیا میری بیٹی فاطمہ آ رہی ہے. میرے نبی اٹھ دینے متھے تے بوسا دیتا ہے. پاک پیغمبر نے سینے نہ لایا تے کول بٹھایا. فرمایا پتر اج کیویں آن کی تائی, اج خیر نہ لائیے. سیدہ فاطمہ فرماندیاں نے ابو جی اج علی دے مہمان آئے سن, انہوں نے کھانا کھادا, کچھ ٹکڑے بچ گئے. مینوں پتا چلیا میرے ابے نے کئیاں دنوں دی روٹی نہیں کھا دی. میں کیا چل اج اپنے ابے نال بہ کے کھانا کھا لواں. میرے مصطفیٰ نے جس سر تے ہاتھ رکھیا تے میرے نبی فرماندے نے اے ملی یا فاطمہ, اے ملی یا فاطمہ. فاطمہ اے تے دنیا دیاں لذتاں نے, اے تے دنیا دیاں آسائشاں نے ایتھے ہی رہ جانیاں نے. پتر اپنے عملاں دی فکر کرنا, اپنے عملاں دی فکر کرنا. جدو سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی چار پائی قبرستان اندر لے جائی گئی. ایک صحابی بول کے کہندا نی قبر تو جان دی نہیں ہے, اج میت کس دی آئی,
اے بیٹی پاک رسول اللہ دی تے حسن حسین دی مائی اے قبر کے ہاں میں نہ جانا اے کون ہے فاطمہ مائی ایتھے حسب نسب دی لوڑ نہیں کوئی ایتھے عملہ نال رہائی میرے نبی فرماندے نے وَيَبْقَى عَمَلُهُ پاک پیغمبر فرماندے نے دے کول باقی رہ جاندہ ہے تے اتھے دا مال ہی رہ جاندہ ہے اے دے عمال ہی رہ جاندے نے باقی سارا کچھ دنیا پہ رہ جاندہ ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا بندے کو لو 5 سوال کیتے جان گے جدے وچوں 2 سوال صرف مال دی وجہ کر کے ہونگے پہلا سوال سونیا مال کمایا کیویں سی مال کمایا کیویں سی ایدہ ذریعہ کی سی تے دوسرا اے سی کہ اینو خرچ کیتے کیتا سی پاک پیغمبر فرماندے نے انسان جنی دیر تک ان سوالان دے جواب نہیں دے گا انو پیر بھی ہلان نہیں دیتا جائے گا اس واسطے ایتھے انسان مال ادھروں بھی آ جائے کوئی پرواہ نہیں جڑے پاسے مردی مال ہونا چاہیے اللہ اکبر میرے بھائی جنہ زیادہ مال ہوئے گا اونا حساب بھی اوکھا ہوئے گا ایتھے کو بندہ میں نے 10 روپیے دے دے بھائی 10 روپیے نے بازاروں میں نے سامان لے آ دے میں نے 10 دا سامان لینا بھی سوکھا ہے واپس آ کے حساب دینا بھی سوکھا ہے ایک بندہ لاکھ پھڑا دیندہ ہے لاکھ پھڑ دے سامان میں نے لاکھ دا سامان لینا بھی مشکل ہو جائے گا اور آ کے حساب دینا بھی اوکھا ہو جائے گا اس واسطے سونیا فیصلہ میں تیرے پہ چھوڑ کے جا رہے ہیں اتنا مال جمع کر لے کہ رب دے ہاں تینوں حساب دے اندر دقت نہ ہوئے یا اینا کٹھا کر جا کہ اسے حساب دے رہے مشکل ہو جائے اے ہوئی مال وبال جان بن سکتا ہے اللہ کو دعا ہے اللہ رب العزت سنا کے عمل دی توفیق عطا فرما دے وما توفیق الا باللہ